حضور میاں صاحب فرماندے نے پکا پیر اے تری جے ترنا تلک نہیں مت جاوے تے جو سر بازی لاوے تے قربان سرکار فرماندے نے پل سراتی حضور میاں صاحب نے عشق دی مثال دیتی ہے کہ کیا چیز ہے سرکار فرماندے نے پل سراتی اے عشق دا پینڈا بیٹھو ہووے جے شانائے تگے بیٹھا ہووے جے شانائے تگے بلا لا کے یار سنگار نچے پتھر پگل کے کیوں نہ موویں جدوں یار دے سامنے یار نچے او بے تار تے نا چوندا او تار کہاندا جیڑا بے تار نچے شامی ایک اگے بلا نچیا سی اگے بلے دے کئی ہزار نچے حضور میاں صاحب فرماندے نے پل سراتی اے عشق دا پینڈا سو جانے جو ٹردا اے آس بہشتی دلیری دے نرگ بچوڑا کردہ این عشق جنانو لگ جاندہ تے او سکھ جاندے نی وانگ کنے آندے پیر واری شاہ سرکار فرماندے نا عشق نہیں پہچان این عشق جنانو لگ جاندہ تے او سکھ جاندے نی وانگ کنے آندے کچھ سکھ جاندے کچھ مک جاندے نال خلقت دے تن آندے کسے عشق دا نام بدنا کیتا کچھ سڑ گئے نی وانگ پرون آندے وارث شاہ عشق دے بچے نہیں چھٹ دے چھٹ جاندے نی کدی جیل خانے آندے